فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر بڑے بڑے میرے دوست بڑا بڑا سفر کر کے آئے ہیں، دعا واسطے دعا کرو اللہ سارے بھائیوں کی نیک دلی حاجات پوریاں فرما دے۔ اور میرے بھائی بڑے اسپیشل کئی سفر کر کے گناہگار بندے لے آئے ہیں، یا اللہ جڑے میرے بھائی اپنی نیک خواہشات لے کے آئے ہیں، بیمار آئے ہیں، اللہ سب نو تو شفا عطا فرما، اللہ سب کے رزق روزی کے دروازے کھول دے، سب کی مشکلات آسان فرما دے۔ اور میں گناہگار دی دعا ہے کہ اللہ بے اولاداں نو نیک سارے اولاد عطا فرما، اور میں گناہگار دی دعا پریشان ساتھیاں نو اللہ پریشانیاں دور فرما دے، تے گناہگار آپ سارے ہیں اللہ سانو بھی معاف فرما دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب تکلمت کما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك، اللهم نسألك الهدى والتقى والعفاف والغنى، اللهم إنا نعوذ بك من جهد البلاء وترك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء، اللهم اشف مرضانا ومرضى المسلمین۔ اللہ سب بیماراں نو شفا عطا فرما، اللہ جننے بھی چھوٹے بڑے بیمار، ماما بہنا بیمار، دوست بزرگ بیمار، بچے بیمار، اللہ صحت ایمان والیاں لمبیاں زندگیاں عطا فرما۔ اللہ سونیا دنیا تے سارے دعا خانے عرش تے تیرا شفا خانہ مولا تو شفا عطا فرما۔ اللہ جدو تسی شفا دین تے آو چک نہیں لگدا، میرے مولا جویں اپنے نبی ایوب علیہ السلام نو جھٹ بڑ شفاواں دتیاں سن، سانو ساڈے بیماراں نو وی انی شفا عطا فرما۔ اللہ کئی میرے ویر کئی میریاں بہناں زندگیاں ہو گئیاں، اولاد میوے نو ترس دے نے، اللہ تو نہ دے ترسے بھی دور فرما۔ اللہ نبیاں ترینا خیسا دوریاں فرما، اللہ جنہاں نو دیتے نی نیک نمازی حافظ عالم بڑا، میرے مولا سونیا پوری کائنات نال ود کے اپنی بیوی بچے مال جان نال ود کے سرکار مدینہ دا سچا پیار نصیب فرما۔ آپ سرکار دیاں سچیاں محبتاں نصیب فرما، محبت پیار دا نام سرکار جڑی گل دا آرڈر دے دین منن دی، جدے کولو روک دین رک جان دی توفیق عطا فرما۔ اللہ ساڈے گھر دے اندر رحمتاں برکتاں نازل فرما، اللہ پاک تے حلال تے طیب روزیاں عطا فرما، اللہ مکروہ تے کرن دور فرما، اللہ پریشان میرا میاں پریشانیاں آسان فرما۔ اللہ کو میری ماں بہن پریشان ہے، اللہ دنیا ٹینشناں دور فرما۔ اللہ سونیا جتنے بھی مسلمان پریشان نے سب دیاں پریشانیاں دور فرما۔ اللہ سونیا سب دیاں پریشانیاں دور فرما۔ اللہ سارے حال تے رحم فرما۔ اللہ کو بیٹی ماں بہن پریشان، اللہ سب دیاں پریشانیاں دور فرما۔ اللہ مکروہ دے کر دور فرما۔ جڑے میرے ویر کاروباری طور سے پریشان ہیں، اللہ بافر رزق حلال نصیب فرما۔ اللہ رحمت دے دروازے کھول دے میرے مولا، آخر آدم دے بیٹے بھول جاندے اللہ، بڑے گناہگار بڑے سیاکار بڑے خطاکار میرے اللہ۔ اللہ سچی پوچھے نا ساڑھے پلے تے ککھ بھی نہیں ہے، تیری رحمت دا سمندر پھٹا مار جائے مولا تو راضی ہو جا، عرش والیا تو راضی ہو جا، اللہ جی تو راضی ہو جا۔ اللہ جی ساڑھی طرفوں گناہ ہی گناہ نے، تیری طرفوں رحمت ہی رحمت نے، اللہ تیری رحمت دا پیرے بہک رائے۔ اللہ جتنے بھی میرے ویر آئے نے دوست آئے نے،
بزرگ تشریف لے کر کے آئے نے ماما بہنا تشریف لے کر کے آئے اللہ سارے تینوں راضی کرنا ہے مولا راضی ہو جا سب میرے ویران دا آنا بہنا سننا سنانا قبول فرما اللہ چند کڑیاں دی حاضری قبول فرما اللہ سونیا جڑے ساڈے یار تے پہلی فوت ہو گئے عزیز تے رشتہ دار فوت ہو گئے اللہ پیاریاں ہستیاں جدا ہو گئیاں اللہ جنہ تو بغیر جیندے نہیں سا اللہ مائی باپ جیسیاں ہستیاں تیرے مہمان بڑھ گئے اللہ جنہ تو بغیر جیندے نہیں سا اللہ جنہ تو بغیر رہندے نہیں سا اللہ جنہ تو بغیر دل نہیں سی لگ دے اللہ تیرے کول آ گئے نے انہاں دے درجات بلند فرما اللہ لکھیں دے اندر مقام عطا فرما اللہ جویں انہاں تیری دنیا چھڈیے آخر حق تے سچ والے وعدے ایک دن پورے ہونے ہی ہونے نے اساں بھی ایک دن میت بننا ہی بننا ہے ایک دن قبر وچ پینا ہی پینا ہے اللہ موت والا دن آنا ہی آنا ہے اللہ جدوں دن آوے ازمائش نہ کری بڑے کمزور تیرے بندے بڑے مارے تیرے بندے اسی تے دنیا دی دھوپ نہیں سہندے دنیا دی اگ دا سیکا نہیں سہندے اللہ جہنم تے 69 گنا گرم ہے اودا سیکا بھی نہ لگن دیوی ربنا اصرف عنا عذاب جہنم ربنا اصرف عنا عذاب جہنم اللہم اجرنا من النار اللہم اجرنا من النار اللہ سوڑیا دوسیا پانے میرا بندہ ایک ہنجو بھی سکے زندگی دے پاپ دے گناہ معافی کر دیندے ہو اللہ سانو تے رون دے والی نہیں ہوندے والے سکھا مولا اللہ سچی پوچھے نا کڑیاں قسمتاں والے نے جنہاں رون والیاں اکھاں دیندے ہو اللہ سی تے رون